خواجہ ویسے کرنی کلمہ پڑھ لیا نبی پاک دا ساری رات جگراتا کر دینے جاگ دینے عبادت کر دینے تے سارا دن روزہ رکھ کے اونٹ چار دینے ماں اکھا تو نبی نہیں سی ماں نو نظر نہیں آدھا ایک کوئی سہارا ہے ماں دا پوری کائنات دے اندر تے او دا نا او ویسے گرامی قدر حضرات خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اونٹ پہ چار دن حضرت علامہ شیخ شرف الدین یحییٰ منیری رحمت اللہ علیہ اپنے ملفوظات جو فرما دینے کہ حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ دے دور مقدس دے اندر اچانک فرشتے نے خوشبو سونگی تے فرشتے ایک دوسرے نو کہندے نے کہ 12 لاکھ سال گزر گئے انجی دی خوشبو نہیں سونگی جو میں دی اج آ رہی کتھوں آ رہی سارے فرشتے کٹھے ہو کے حضرت جبریل امین کو لائے تے کہنے لگے استاد جی خوشبو آ رہی تے کتھوں آ رہی جبریل فرماما لگے سونگ دا میویاں تے پتہ منوں بھی کوئی نہیں انج میں چلیا مدینے دے کول جنوں رب نے ساریاں خبراں دتیاں نے تے کملی والے نے پوچھ کے آنا خوشبو کتھوں آ رہی جبریل آئے تے آ کے عرض کی تھی یا رسول اللہ میں تے فرشتے خوشبو پہ سونگنے آن کتھوں آ رہی نبی پاک نے فرمایا جبریل اے عشق دا راز ہے انہوں راز ہی رہن دے جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں بکھیا او کرن گلاں جنہ بیخ لے او تاں بول دے ہی نہیں میرے کریم نے فرمایا ایک عشق دا راز انہوں راز ہی رہن دے جبریل امین نے عرض کی تھی یا رسول اللہ میں تے چپ کر جاواں پر فرشتے میں تو پوچھنا ہے تے میں کی جواب دیواں گا تے یا رسول اللہ دسو ایک خوشبو کتھوں آ رہی قولین والی نے فرمایا جبریل میرا ایک اونٹا والا یار ہے میرا ایک اونٹا والا یار ہے انہیں اونٹ چار دیاں میرے عشق وچ ہوکا مارے ہیں او دے ہوکے دی خوشبوں پہ ہوندی ہے عرض کی تھی کملی والے او اونٹا والا یار کون ہے فرمایا دا نا خواجہ اویس کرنی تیرے بلے بلے ہوکے فرشتے مار دینے خوشبوہاں عرشہ سے جا دیا حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ کے بدن بستام دی گلی چ جا رہے تے رستے ایک درویش بیٹھا اور درویش نے ہوکا ماریا خواجہ با یزید چیخ مار کے بے ہوش ہو گئے اٹھ کے تے اس درویش نے فرما دینے میری ساری زندگی دیا عبادتاں تو لے لے ہوکا منو دے دے لوگ آکھیا سونیا عبادتاں دے کے ہوکا کیوں مانگ دے ہو فرمایا ہوتے اللہ حصہ مادے بے نیاز انہوں تے کسے دی پرواہ کوئی نہیں وہ قیامت نو میریاں عبادتاں قبول ہی نہ کرے تھے میں کی کر لینا ہے پر میں اپنی ولایت نگاہ نہ لکھے آئے اس بابے نے فرشتے ہوکا مارے خدا دا عرش ہلا کے رکھ دیتا سو عشق دا ہوکا نا عشق دا ہوکا نا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے ایک دن حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے گھر آئے جدو آپ دا وصال ہو گیا کہ تعزیت کرن آئے تے بیکھا جتے حضرت ابو بکر صدیق دا کمرہ سی نا دی چھت جل گئی سڑ گئی حضرت عمر فاروق نے فرمایا تو آڑے گھر آگے کدو لگی سی اے چھت کیوں سڑی ہے حضرت صدیق اکبر دے گھر والے آکھا جی چھت اگ نہ نہیں سڑی بلکہ جس دن نبی پاک دنیا تو پردہ کیتا اس دن تو بعد حضرت ابو بکر صدیق حضور دے بچھوڑے تے ہجرے چا ہوکے ہی دے بھر دے سا نا ہوکے نہ لی چھت سڑ گئی سی پتہ نہیں کیڑی ہجر دی آگ اندر لگی سی عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا ہے ہنجو ہاڑے تے ہوکے دے گیا یار سوگاتا مڑ نہیں آیا پھر محمد بیت گیا برساتا مڑ نہیں آیا پھر محمد بیت گیا برساتا
سبحان اللہ. نعرہ رسالت تاجدار ختم نبوت. جب نبی پاک ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا، ایک دن حضور نے فرمایا کوئی آؤ صحابہ عصر دی نماز پڑھ کے فرمایا آؤ ذرا مدینہ دی سیر کر کے آئیے. مدینہ طیبہ دے باہر آ کے نبی پاک نے مشرق والچیلہ انور کیتا، اپنی قمیص دے بٹن مبارک کھولے، سینے تو کپڑا ہٹایا. لمبے لمبے سانس میرے نبی لے رہے. توجہ ہے؟ میں تے سبحان اللہ سنن آیا سا. روند نہ مارو، اچھا بولو سبحان اللہ. لنگر دی گل میں اس تو پوچھ لی کہ میں کیا میں ذرا تھوڑا سہارا دے لوں. آخری بندے تک سارے بولو سبحان اللہ. تسی ہاتھ نہیں کھڑے کر دے، میرا دل توڑ دے ہو یار. نبی کریم علیہ السلام لبے لبے سانس لے رہے. صحابہ ویکھ دے. اگلے دن عصر دی نماز پڑھ کے سید عالم نے فرمایا آؤ صحابہ مدینہ دی سیر کر کے آئیے. مدینہ طیبہ تو باہر تشریف لے، اس سے مقام پہ کھلو کہ نبی پاک نے پھر مشرق والچیلہ انور کیتا، اپنی قمیص دے بٹن کھولے، سینے تو کپڑا ہٹایا. لمبے سانس میرے نبی لے رہے. صحابہ ویکھ دے. تیسرے دن پھر فرمایا آؤ صحابہ مدینہ دی سیر کر کے آئیے. اسے مقام پہ کھلو کہ نبی پاک نے اپنی قمیص مبارک ہٹا کے نہ سینے تو کپڑا ہٹا کے نبی پاک لمبے لمبے سانس لے رہے. تیسرے دن تے نہ گیا رہ گیا تے حضرت عمر فاروق نے عرض کی تھی کملی والے آ ادھر کی ہے. میرے آقا نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن. حضور نے فرمایا ادھر مشرق چی یمن دا شہر ہے تے یمن دے شہر چک محمد دا دیوانہ بسدا ہے. اتھے آ کے کھلوما تے من الرحمن دی خوشبو آندی ہے. تے جس سیال کوٹی پنجابی زبان دا ترجمہ کران تے حضور نے فرمایا اتھے آ کے کھلوما عاشق والو ٹھنڈیاں ہوائیں ہوتی آ رہے. علامہ اقبال نے فرمایا میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جہاں سے، میرا وطن وہی ہے، میرا وطن وہی ہے. کون ہے دیوالی مشرق والچیلہ کر کے فرما بینو ادھر عاشق والو ٹھنڈیاں ہوا ماں دی جانے. صحابہ نے خیال آیا کملی والے تیرے پیچھے پتر اساں قربان کی تن من دھندیاں قربانیاں اساں لگائیاں. کملی والے آپ تو ہٹے پیچھے مکہ چھڑ کے مدینے اسی آگے او کھڑا جڑا کدے آیا بھی نہیں کہ مدینے بیٹھ کے پیار کری جا رہے ہو. عرض کی تھی یا رسول اللہ کون ہے یا رسول اللہ؟ اتھے حضرت خواجہ بیسے کرنی دا ذکر شروع ہویا. اس تو پہلے خواجہ بیس دے نام تو بھی کو واقف نہیں سی. جب صحابہ نے عرض کی تھی نا کون ہے یا رسول اللہ؟ قولین والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں دن روزے چ گزر دینے اونٹ چار دا یار دی سنت ادائے ہو جائے. عرض کی تھی کملی والی آل اور نشانی کی ہے. فرمایا صحابہ او دے جسم سے برستی بیماری آ گئی. انہیں عرض کی تھی اللہ میں شفا دے دیں. فرمایا سارے جسم سے شفا ہے، ایک ہاتھ تے دیرم دے برابر نشان رہ گیا ہے. عرض کی تھی کملی والے اور نشانی کی ہے. فرمایا صحابہ جد لوگ رون دینے اور ہس دائیں، جد لوگ ہس دینے اور رون دائیں. عرض کی تھی کملی والے اور نشانی کی ہے. فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چون جاندہ کوئی نہیں، آسمان دیاں گلیاں چون فرشتے گلائیوں دیاں کر دینے. عرض کی تھی کملی والی آؤ ایڈا عاشق مدینے ہوندہ کیوں نہیں؟ فرمایا دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے، میرے آنکھیں لگے ماں دیاں خدمتہ پیا کر دائے. عرض کی تھی سنے آل او دا نام کی ہے. فرمایا او دا نام خواجہ اویس کرنی. عرض کی تھی کملی والی آؤ او کدے مدینے نہیں آیا، تسی کدے یمن نہیں گئے، ایک ایک نشانی گن کے میں دس دیں ہو. فرمایا آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڑھا پتا کوئی نہیں. فرمایا سچا عشق لے کائنات کسے نو کرج بہ جاؤ مدینے خبر ہو جاندی ہے. اللہ اکبر. زندہ باد زندہ باد زندہ باد.
عاشق کدھر بھی واسدہ ہوئے مدینے خبر بعد بیلی کہندے نے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا یا نبی نہ کہتے یا جملہ بدل رہے کیونکہ نبی دا معنی نبی نبا ان چو نکلے نبا ان دا معنی خبر ہے نبی ہوندہ ہی ہوئے جڑا غیب نہیں خبر دے وے نبی کہندے ہی انہوں نے جڑا بیٹھا فرشتے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے یا نبی نہ کہتے یا جملہ بدل مجھے ہورے کیڑی تیری دیوار ہے تیرے دل تے بغض رسول دی دیوار کدے دیوار ڈھا دے میں نا تینوں کملی والا سامنے نظری آ جاؤ ہے مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھ دینے کہ ایک اللہ دے ولی سن انہاں دا نام سی محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ انہاں دا کو مرید افریقہ کاروبار کرن گیا تے فوت ہو گیا تے گھر والے نو خبر ملی تے مرشد دی بارگاہ چ عرض کیتی حضور فوت ہو گیا دعا کرو دی لاش واپس آ جائے مولوی اشرف علی تھانوی دیوبندی لکھا کہ اللہ دے ولی یہ انج کر کے اکھ بند کیتی تھی اکھ کھول کے فرماتے نے جاؤ زندہ ہی آ جائے گا وہ 6 مہینے بعد زندہ ہی گھر آ گیا گھر والے پکڑ کے مرشد دی بارگاہ چلے آئے تھے عرض کی تھی حضور اسا سنیا مر گیا تو سا فرما زندہ آ جائے گا ایک واقعی آ گئے فرمایا جب مردہ دی خبر لے کے آئے سو تے میں اکھ بند کر کے رب دی جنت چھاتی ماری جنت میں نے کدھر ملے ہی نہیں تے میں آکھیا جاؤ زندہ ہی آ جائے گا تے گھر والے کہندے نے حضور ایک باری دوزخ وچ ویکھ لیندے ہورے اوتھے لب جاندا ہس کے فرماتے نے جھلیو ولی دا مرید ہوئے دوزخ چ کیویں جا سکدا سی تے جس مصطفیٰ دے غلام زمین تے بیٹھ کے خدا دی جنت وچ جھاتیاں مار لیندے نے او کملی والا نہیں جاندا میرے غلام اج میری محفل سجا کے بیٹھے ہوئے نے پتہ نہیں ہو کیڑی دیوار ہے جدہ تذکرہ لوگ کر دینے مگر میرا چونکہ عنوان نہیں ہے میں دینے جے پڑیا کرنا جس پاسے آئے ٹر جائے سرکار نظر رکھ دے تے بیٹھے نے مدینے وچ تو جگ دی خبر رکھ دے ادھر میرے نبی مدینے ادھر تذکرہ چھیڑ کے بیٹھے ادھر خواجہ ویسے کرنی جدو شام نو یمن چ اونٹ چار کے آندے نا تے روز آ کے تے ماں دے قدم دباندے نے تے عرض کر دینے اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھاں اینو کہندے جے ماں دی قدر آج تے نوجوانے بازار جانا ہوئے تے ماں نو دس کے تے ابو نو پوچھ کے نہیں جاندا انہیں ویکھن نبی نو جانا ہے تے پوچھ دا ماں کھولو ہے اچھا بولو سبحان اللہ میرے جملے تے سبحان اللہ ہن اونے بولی جڑا اپنی امی نو امی جی کہندا ہے او بولے سبحان اللہ آئے ماں دی قدر ویکھن نبی نو جانا ہے پوچھ دا ماں کھولو ہے آئے دور آ گیا کہ اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے آج تے ماما روندیاں تے باپ کرلان دے میں سارے دی گل نہیں کرتا میں اونا دی کرنا جنہ دیا ماما رو کے آکے کہنے دیا پیر صاحب مولوی صاحب قاری صاحب آسی صاحب میں نے تویز لکھ لیو میرا پتر میں نے بلاندہ نہیں آج ماما روندیاں تے باپ کرلان دے آج ماں بلاوے نا پتر میری گل سنتے پتر بول دینے پر تیرے رب دے قرآن نے تے فرمایا کہ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا اللہ فرما دے نہ مٹھا مٹھا بولیا کر انہاں نو ہوں کر کے نہ بلاوی کدھر انہاں دا کلیجہ نہ پھٹ جاؤ ماں دی قدر پوچھنی ہے تے میرے رسول کو پوچھ عشاء دی نماز پڑھ کے میرے نبی کریم علیہ السلام جدو صحابہ و رخ انور کیتا تے انج اتھروان دی کتار جو تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردے وہ جڑے صحابہ نے کدے وضو دے پانی دا قطرہ محبوب دا زمین تے نہیں ڈگن دیتا وہ اتھرو کی میں ویکھ سکتے صحابہ رون لگ پہ تے عرض کی تھی یا رسول اللہ کیوں پھر رون دیو کسے تکلیف دیتی ہے سانو دسو اسی پتر تو اڑیاں ظلفان دے کٹلا تو وار دے گئے
میرے آقا فرما میں کوئی تکلیف نہیں. عرض کی تھی حضور رون دے کیا ہوں؟ فرمایا میں میری ماں دی یاد آ رہی، آج میں ماں دی یاد آ رہی. فرمایا میرا جی کردہ کدی آج میری ماں زندہ ہوئے، میری ماں حجرے سے میں نے آواز دے عشاء دی نماز پڑھ دے آواز. امی دی آواز آوے پتر محمد میری گل سن جاؤ. فرمایا میرا جی کردہ ماں دی آواز آوے، میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواز. پر کچھوں لے کے آوایا جی آواز جیڑی میں نے پتر محمد کہہ کے بلا لوے. عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے، آپ فرما دینے ماما بالے اے ماما دے کھلے سے فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو آپے چھپے کرے جاندے. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت. نوجوانوں، نبی کریم نے فرمایا میری ماں بلاوے نا، میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں. میں ہر تقریر تقریباً بیان کرنا کہ میرے سیالکوٹ دی تاریخ دے ایک بہت بڑے خطیب گزرے. تھوڑی ایکو جدو گلہ کرو دو گٹا دو ترنم میں بتا لے کرو. میرے سیالکوٹ دے خطیب صاحب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ. آپ اپنی تقریریں فرما دے سن جدو میں جلسے ہیں تقریر کر جانا تو لوگ اشتہارات میرا نام لکھ دے، میرے نام دے نام لوگ القابات لکھ دے. خطیب پاکستان، مقرر شعلہ بیان، مقرر شیر لسان، عالم نبیل، فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم العالیہ. آپ فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیج ٹھنڈ نہیں پہن. پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں تے میرے جوان پتر ستے ہوندے تے میری بڑیری جی ماں جاگ دی ہوندی ہے. میں ممبر رسول تے بیٹھا بھائی میاں بابرہ رونی صاحب یقین کرے آجے کہ میں کافی عرصے دی پرانی گل ہے کہ میں اپنے گاؤں دی گلی چ رات تقریباً 2-2:30 بجے کسی پروگرام تو واپس آیا تو میں گزر رہا. ساڑھے گاؤں دی ایک بڑی وڈیری مائی صاحب آتے ہو میں دیکھا تے وہ گلی چ بیٹھیاں رات 2-2:30 بجے دا ٹائم. میں گزرتے پوچھا میں کہ ماں جی خیریت رات اس وقت گلی چ بیٹھے ہو؟ تے مائی صاحبہ کہہ لگی ہیں حافظ جی وہ منڈا جے کام تو نہیں نہ آیا، منڈا جے کام تو نہیں آیا. جیڑی ماں نو تسی جھڑکا مار لیندے ہو نا کدے تسی رات لیٹ ہو جاؤ تو اس ماں نو تواڈے باج نیند تے نہیں آندی. میں رات 2-2:30 بجے چٹی داڑھی والے بابے سردیاں راتاں وچ پتراں دیاں اڈیکاں کردے سڑکاں تے کھلوتے ویکھے. میں مائیاں وڈیریاں گلیاں چ دروازے چ بیٹھیاں ویکھیاں پتراں دیاں راواں اڈیک دیاں. حضرت مولانا یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ فرما دے ہوندے سن میں جدو ادھی رات ویلے گھر جاواں پتر سوتے ہوندے تے ماں جاگ دی ہوندی. اجے میں جا کے دروازے تے ہاتھ رکھنا تے میری ماں دی آواز ہوندی ہے وے جوسبا آ گئے ہیں. باہر لوگ حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، حافظ جی، علامہ صاحب، مفتی صاحب کہندے نے. پر گھر میں جڑی انپڑھ تے پینڈو جی ماں نا سادی جی انہوں یوسف کہنا نہیں ہوتا. وہ ماں نو تلفظ نہ یوسفہ کہنا بھی نہیں ہوتا. وہ پینڈو جی ماں کہندی ہے وے جوسبا آ گئے. فرما دے سن ادھی رات ویلے ہر کیڑے پیار نہ جوسبا کہندی ہے کلیجے ٹھڈ پا دیندی ہے. انہوں چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودھری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون پر او جڑا تینوں پیار نہ پپو تے مٹھو کیا کہ ماں بلان دی نا
ایک بار یہ ماں ٹور گئی تو رات نو سرحانے چ سر دے کے رویا کرے گا کوئی اونج بلاوے جی میں امی بلا دی سی کوئی اونج بلاوے جی میں ماں بلا دی سی اے ماما ٹور جان دے میرے کل چند دن قبل ایک بابا جی بڑیرے جے بیٹھے تھے میں پوچھا بابا جی زندگی کی میں دی گزری کہنے لگے آسی صاحب اپنی تو دکھاں چی گزر گئی تھی غربت چی گزر گئی پر پتر جوان ہوئے کوئی یورپ ٹور گیا کوئی امریکہ ٹور گیا اللہ نے کوٹھیاں بھی دیتیاں کاراں بھی دے دیتیاں تے غربت بھول گئی تے دکھ سارے بھول گئے نے پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب دا بڑا ہی کرم ہے تے میں ویکھیا تے بابا جی دی اکھاں چ موٹے موٹے اتھرو پوچھا بابا جی روندے کیوں تے بابے دی ہاں ہی نکل گیاں تے رو کے کہنے لگا آسی صاحب اور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی وے کے دل کردہ کدے ہون ماں ہوئے نا کدے ہون ماں ہوئے نا یہ تے انہوں نے پوچھا جنہ دیاں ٹور گئی ہیں جدو عید والے دن ساری دنیا تے زمانہ خوشیاں مناتا ہوندہ نا جنہ دیاں ٹور گئی ہیں قبران تے ماما دیاں قبران تے بیٹھ کے روندے ہوندے خوشی آ جائے تے یاد انہوں نے پھر بھی ماں پہ ہوندے دکھ آ جانتے یاد انہوں نے پھر بھی ماں پہ ہوندے جنہ دے ہیں نہ دی قدر کر لو یہ میوہ رب دوسری وار زندگی چکدے نہیں جے دیتا حضرت خواجہ ویسے کرنی دا ذکر سنن والے ہوں میرے نبی نے پوچھا گیا سی یا رسول اللہ ویسے انہیں مقام کیوں ملے نے حضور نے فرمایا ماں دی خدمت دی وجہ تھی حالہ عبادت انہوں بھی بڑی کی تھی پر حضور نے عبادت دی گل نہیں کی تھی حضور جگراتے تے روزیں دی گل نہیں کی تھی فرمایا انہوں مقام ماں دی شان تے ماں دی خدمت دی وجہ تو ملے روزانہ ماں دے قدم دا باندھنے تے عرض کر دینے اب ماں اجازت ہوئے تے مدینے